کھجورا لے کے آئیاں، 3 کھجورا لے کے آئیاں، اس مسکین عورت نو دے دتیاں، او دے نال او دیاں 2 بیٹیاں نے، او 3 کھجورا، اونے 2 کھجورا اپنی دونوں بیٹیاں نو دے دتیاں، 1 کھجور خود کھان لگی، اپنے منہ دے قریب کیتی ہے، تے سوال کر دیتا پھر بیٹی نے کہ امی جی اے کھجور بھی منو دے دیو نا۔ اللہ اللہ اللہ، امی جی نے وہ بھی کھجور وہ دے 2 ٹکڑے کیتے، اللہ اکبر، وہ دے 2 ٹکڑے کر کے اپنا دونوں بیٹیاں دے اندر تقسیم کر دیتی۔ اللہ اکبر، اے حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ اے عمل میں بڑا ہی اچھا لگا، حتیٰ کہ اے عورت گھر کے اندر چلی گئی، محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گھر کے اندر تشریف لے آئے۔ حضرت اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اس عورت دا اے واقعہ بیان کر دیا نے۔ آقا علیہ السلام نے فرمایا اے دے اس عمل دی وجہ تو بیٹیاں دے نال اچھا سلوک کرن دی وجہ تو رب العالمین نے انہوں جنت عطا کر دیتی ہے۔ اللہ اکبر، بیٹیاں والیو اگر تسی بیٹیاں دے نال اچھا سلوک کر دے ہو نا کہ بشارت ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی۔ آپ نے فرمایا وہ جڑا بندہ اپنی بیٹیاں دے نال اچھا سلوک کرتا ہے اور او دے معاملات کے اندر صبر کرتا ہے، آقا علیہ السلام نے فرمایا کہ رب العالمین انہوں جہنم تو عذاب